اپنے نبی نال کیتیاں ہوسن۔ الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده ولا إمام بعده ولا إمامة بعده ولا قائد بعده ولا قيادة بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وقال الله سبحانه وتعالى: تعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود پاک پڑھ دو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اس کائنات وچ ساڈے سب توں وڈے محسن، کائنات وچ سب توں زیادہ احسان ہن اللہ تعالیٰ نے، اور اللہ توں بعد سب توں زیادہ وڈے محسن ساڈے امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نی ذات گرامی، جنہاں اپنی امت واسطے اتنے احسانات فرمائے کہ ساڈی سکی اماں تے ابے بھی ساڈے تے اتنے احسان نہیں کیتے جتنے حضور نے ساڈے تے احسان۔ نہ سمجھاں اور انسان نہ بناں تے نہ بناں، لیکن حقیقت ایہہ وے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے احسانات نال اسی ساری زندگی بھی اگر گردن جھکائی رکھاں نا، تو اسی آپ نے شکریہ ادا نہ کر سکتے۔ آپ نے اتنے احسانات ہیں۔ میں تے گل آکھنا ہونا کہ اسی ایہہ جیہڑے ٹرنے پھرنے وتنے ہاں اور جیہڑا کھانے پینے وتنے ہاں اور جیہڑا راتی سونے ہاں تے فجری وت اٹھ کھڑونے ہاں، ایہہ بھی حضور نا صدقہ۔ آپ صلی اللہ علیہ وسلم نیاں دعاواں نہ ہون نا اور آپ نی اپنی امت نال وفا نہ ہووے، تے اس امت نا بھی کنڈا کدوں نا چھکا گیا ہووے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، میری امت اور بنی اسرائیل ان آپس وچ جکن جتی ہکی دونی نے برابر ہونی نا، انج ان میریاں امتاں پچھلیاں امتاں نے برابر ہوسن۔ کائیں وچ؟ گناہاں وچ۔ جے جیاں نافرمانیاں، جے جے گناہ، جے جے عمل پہلیاں امتاں کر چکیاں ہن، ہر او گناہ میری امت بھی کریسی۔ اور آپ صلی اللہ علیہ وسلم اساں مثال دے کے بھی سمجھایا، فرمایا اگر کہیں سوراخ وچ پچھلی امت نے کئی بندے انگل پائی نا، ہتھ پایا، اور اساں اتھوں کوئی شے لڑ گئی، نقصان ہویا، تے میری امت نے لوگ بھی اس سوراخ وچ ضرور اپنا ہتھ پیسن۔ یعنی تمام ان غلطیاں جیہڑیاں پچھلیاں امتاں کر چکیاں ہن، ایہہ امت بھی کریسی۔ تے انہاں امتاں نا روئے زمین توں نام و نشان مٹا دتا گیا۔ ایہہ امت آ 1400 سال توں اس دنیا تے قائم اور دائم ہے۔ تے مولوی افتخار صاحب فرمیندے نے، ساڈا منہ تے نہیں نا سوہنا، اسی جیہڑے دنیا تے قائم ہاں تے ساڈے سائیں نا منہ سوہنا۔ انہاں نی ذات نی وجہ توں گناہاں نے باوجود بھی جینے پئے ہاں، نافرمانیاں نے باوجود بھی کھانے پینے پئے ہاں، اور اللہ اور اللہ نے رسول ناراض کرنے نے باوجود بھی خدا نی کتنی بغاوت کرینے پئے ہاں۔ تے اس بغاوت نے باوجود فجری وت اٹھ کھڑونے ہاں اور وت جناب ناشتے بھی لگے پئے ہن تے کھانے بھی لگے پئے ہن، اور کاروبار تے وینے ہاں تے اگوں دکاناں بھی بچیاں پئیاں ہن اور کاروبار بھی چلنے پئے ہن۔ گھر تکینے ہاں تے دھیاں پتر بھی سارے سلامت وتنے ہن۔ تے وت اسی کے سمجھنے ہاں کہ اساں کوئی راتی سجدے چ گزاری تے فجری اٹھے ہاں تے ساڈی ہر شے سلامت ہے۔ ایہہ حضور نیاں دعائیاں نی برکت نال ساڈی ہر شے سلامت ہے۔ ہاں جی۔ کہ آپ اپنی امت واسطے اللہ تعالیٰ کول جو کجھ منگ گئے، جو کجھ آکھ گئے، اور جو کجھ اللہ تعالیٰ نی بارگاہ وچوں منظوریاں کرا گئے، ایہہ انہاں منظوریاں نی برکت ہے کہ ساڈے تمام تر گناہاں نے باوجود نہ چہرے تبدیل ہونے، نہ شکلاں مسخ ہونیاں، نہ مال ساڈے کولوں کھسے وینے، نہ روزی ساڈے کولوں کھسی وینی، اور اسی 50-50 سال، 70-70 سال نی نافرمانیاں توں بعد وت ہک واری خالی ہتھ چ آنے آں۔ تے ہنجے کوڑا بتوڑا، کوئی ہجو ڈھانا، کوئی نہیں ڈھانا۔ تے اس ڈھونے توں پہلے عرش آلا فرشتہ آکھنا کہ اس نے سارے گناہاں وی نیکیاں وچ بدل دیو۔ من تاب وآمن وعمل عملا صالحا، جیہڑا عمل کرے نیک، توبہ کر گھنے اپنے گناہاں توں، اس امت واسطے ایہہ انعام ہے، أولئك يبدل الله سيئاتهم حسنات۔ ایہہ کہ مولوی نی گل نہیں، قرآن وچ اللہ فرمینے پین کہ اس گناہگار نے گناہاں وی اسی نیکیاں وچ تبدیل کر دے۔ 1 لکھ اگر گناہ کیتا واس، اللہ فرشتے آہنے نے 1 لکھ اسی نیکی لکھ چھوڑ۔ اس گناہ نہیں کیتے، اس نیکیاں کر کے دیاں۔ اس واسطے کہ جس سائیں نے کلمہ پڑھنا، انہاں نی عزت اور عظمت اتنی کہ انہاں نا امتی وی اگر ساڈے کول توبہ اور رجوع کر گھنے، تاں اسی اس نی توبہ پچھے وی حضور تکینے۔ آپ نی وجہ توں اس امت نیاں توبہ قبول کر کے اللہ انہاں نے گناہاں وی نیکیاں وچ تبدیل کر دے۔ میرے محترم، کوئی ساڈا پیشہ اور ساڈا آغا، ایہہ کوئی نکا جیہا نہیں۔ اللہ تعالیٰ بڑی مضبوط نسبت عطا فرمائی، جیہڑی اپنے نبی نی اللہ تعالیٰ اساں نسبت دتی۔ ہاں جی۔ اسی جیہڑے اجے قیامت تک جمنے ہن، جیہڑے اجے ماؤ نے رحم وچ وی نہیں آئے، ان وی نبی نیاں دعاواں نے قرض دار ہن۔ انہاں واسطے وی دعاواں ہوئیاں نہیں پئیاں؟ اسی کدائیں دنیا تے آئے ہاں جیہڑے وی حضور ساڈے واسطے دعائیں منگنے؟ تے دعا انج نہیں جے ہن اسی منگنے ہاں۔ استاد جی دعا کرے، پتر نافرمان ہے، اولاد نافرمان ہے، استاد دعا کرا دتی، یا اللہ اساں نیک کر دے، صالح کر دے۔ ایہہ جی دعا نہیں۔ دعا ایہہ جی کہ حضرت عائشہ فرمینیاں، میں منجی توں اٹھ پئی ہاں تے ماں خیالات گھیر گھدا اور میرا دل آکھن لگ پیا کہ کدائیں ایہہ سجدے وچ روح تاں نہیں نکل گئی۔ تے میں تھلے لہہ کے ماں بدگمانیاں گھیر گھدا کہ کدائیں اتنا لمبا سجدہ تاں آدمی نہیں کرے نا، ایہہ اتنا لمبا سجدہ کیہڑا؟ میں بستر توں لہہ آئی ہاں، میں حضور نے دوواں قدمین مبارکین آن کے پچھوں ٹٹولیا کہ آپ صلی اللہ علیہ وسلم سجدے چ ہون یا اللہ نی بارگاہ وچ پہنچ گئے۔ جیہڑے میں پیراں ہتھ لایا تاں ماں اس ویلے پتہ لگا کہ نہیں، روح نہیں نکلی، حضور اپنے رب نال راز و نیاز پئے کرے۔ ساڈی زندگی نے سارے سجدے وی رلاؤ تاں انہیں اتنے لمبے نہیں بننے جتنے سرکار نا ہک سجدہ۔ اتنے لمبے سجدے کہنے واسطے؟ آپ تاں بخشے بخشائے نہیں، تے آپ تاں منہ چوں ہک واری چا کڈھن تاں اللہ کیہڑی گل ہے جیہڑی حضور نے منہ چوں نکلی وئی پوری نہیں کیتی؟ ابھرنے نہ ہو کوئی اوے، کیہڑی گل ہے؟ آپ تاں جساں مذاق وچ کوئی گل آکھ چھوڑی نا، اللہ اساں وی پورا کر چھوڑا۔ آپ زبان چوں جملہ کڈھ دتا، اللہ اس جملے قیامت تک پورا کرنے نا وعدہ کیتا۔ بیت اللہ نے کلید بردار ہاں، جس کول بیت اللہ نی چابی آئی، تے حضور اس کول منگی آئی، اس آکھیا میں تساں نہ دینا۔ آپ فرمایا ہک دیہاڑے آسی کہ چابی میرے ہتھے چ ہوسی، میں جساں دل کریسی اساں دیساں۔ تے وہ چابی فتح مکہ نے موقع تے حضور کول آئی کہ نہیں آئی؟ آپ کول عباس وی منگنے پین، حضرت علی وی منگنے پین۔ اللہ فرمایا، میرے محبوب، امانتاں جتھوں گھدیاں ہن، اتھے موڑنیاں ہن۔ اللہ تاں اتنا حکم دتا ہے کہ میرے محبوب، جس کول امانت گھدی نے، ایہہ چابی اساں ہی واپس کرو، اور وہ کلمہ پڑھ کے تساں نا غلام بنسی اور مومن بنسی۔ لیکن آپ اساں چابیاں دتیاں اور چابیاں نال ہک جملہ فرما دتا، فرمایا، خذھا خالدۃ تالدۃ، چابیاں نپ گئن اور ہن ہمیشہ واسطے نپ گئن۔ خالدۃ تالدۃ، انہاں نپ گئن تے ہمیشہ واسطے نپ گئن۔ اج 1400 سال ہو گئے، اسی خاندان وچ چابیاں محفوظ ہن جس خاندان حضور فتح مکہ تے دے کے گئے۔ خالی اس ہکی جملے پچھے کہ نپ گئن تے ہمیشہ واسطے نپ گئن۔ اللہ فرمایا، ہن قیامت تک ایہہ خاندان وی راہسی اور چابی وی اسی خاندان کول راہسی، جس چابیاں حضور دیون لگے ایہہ گل آکھ گئے کہ اے گھن چابیاں تے ہمیشہ واسطے نپ گئن۔ شعبی خاندان، ایہہ اوہ خاندان ہے جساں حضور صلی اللہ علیہ وسلم چابی دتی۔ تے چابی دیون لگیاں بندے گلاں کریندے رہنے تے کوئی نہ کوئی جملہ زبان چوں آکھ دینے، لیکن تساں نے اور میں نے جملے نی کی حیثیت ہے؟ ایہہ ہک کائنات وچ ہے جس نے ہر ہر جملے نی عرشاں تے قیمت ہے۔ آپ پیار نال فرمایا، فرمایا کہ عثمان بن ابی طلحہ، فرمایا نپ گھن چابی اور ہمیشہ واسطے نپ گھن، اوہ ظالم ہی ہوسی جیہڑا تساں کولوں چابی گھنسی۔ حضور فرمایا جیہڑا چابی گھنسی اوہ ظالم ہے۔ اتھے دو گلاں یاد رکھے، انہاں دتی نے اور فرمایا نے ہمیشہ واسطے نپ گھنو۔ انہاں نپ گھدی ہمیشہ واسطے۔ اج تک بیت اللہ نے کلید بردار۔ اور ایک ہور گل وی سنو، قریش نے بہت سارے قبیلے اور خاندان اج وی مکہ مکرمہ وچ ہوسن، اور لوگ دعوے وی کرنے نے، اسی فلانے قبیلے نے آں، فلانے قبیلے نے آں، لیکن ہن آون یا نہیں، انہاں نے حسب تے نسب نا کوئی پتہ نہیں۔ لیکن اس خاندان جس کوں حضور چابی نپا کے گئے، ایہہ اگر بیت اللہ وچ قسم وی چائے کہ اسی خالص قریشی ہاں، تے انہانس نہیں ہو سکنے، کیونکہ انہاں نے نسب تے حضور مہر لا گئے کہ قیامت تک چابی نے مالک انہاں، اور ایہہ چابی قیامت تک انہاں کول۔ اور دوآ جملہ آپ فرما گئے، جیہڑا گھنسی اوہ ظالم ہے۔ کتنیاں حکومتاں آئیاں، کتنے بادشاہ آئے، کتنے آل سعود آئے، کتنے آل بنی فاطمہ آئے، اور سلجوقی آئے، اور فلانے آئے، اور ڈھمکانے آئے، اور بنو امیہ آئے، بنو عباس آئے، اور مغل آئے، لیکن کہیں نی ایہہ جرأت نہیں ہوئی۔ بیت اللہ وچ جیہڑا وی گیا، اسی خاندان کوں بھیک منگ کے انہاں بیت اللہ کھلوایا اور بیت اللہ نے اندر گئے۔ تمام تر بادشاہیاں تے طاقتاں نے باوجود اس ہک جملے نی وجہ توں کہیں نی جرأت نہیں ہوئی، کیونکہ حضور فرمایا جیہڑا چابی گھنسی اوہ ظالم ہوسی۔ حضور نے منہ چوں کون ظالم بن سکنا؟ قیامت تک چابی محفوظ ہو۔ ایہہ انجے میرے دماغ وچ مثال آ گئی، ایسیاں سینکڑاں مثالاں کہ آپ ایک گل فرمائی اور اس گلاں، حضور نی ذات تے بڑی وڈی ہے، جے میں دے تکے ابو بکر نا درجہ حضور توں بعد ہے نا، تے نبی وی نہیں، صحابی نا۔ چلو پہلا نمبر سہی، بہت بڑا درجہ، لیکن نبوت نے مقام تے تاں نہیں فائز۔ لیکن ابو بکر وی جو کجھ لبھیا، حضور نی وجہ توں لبھیا۔ اگر اس امت دا کجھ لبھیا تاں حضور نی وجہ توں لبھیا۔ ابو بکر صدیق، اسی ہک دوجے نال شرطاں نہ لینے، بھئی فلانا کم انج ہوسی، اوہ آہنا نہیں جی نہیں انج ہو سکدا، لا شرط لا میں نال، لینے نہ لینے۔ انہاں ساڈیاں شرطاں نی کوئی اہمیت ہووے یا نہیں۔ ابو بکر ہک ہی کافر نال شرط لائی، اللہ اس شرط وی قرآن نیاں آیتاں وچ بیان کر دتا۔ عائشہ دیاں غلطیاں کڈھنے آلیو، عائشہ تے وی قرآن لتھا پیا نے، اور ابو بکر نی شان وچ وی اللہ تعالیٰ ابو بکر نیاں شرطاں وی خدا قرآن وچ بیان کر دتا کہ انہیں اتنے مقدس ہن کہ اگر ان آپس وچ شرطاں وی لا بہون تاں ان شرطاں وی، الم، غلبت الروم فی ادنی الارض وهم من بعد غلبهم سیغلبون فی بضع سنین للہ الامر من قبل ومن بعد۔ اللہ فرمایا، ایہہ ابو بکر جیہڑی شرط لا دتی رومیاں نی، اللہ اس تے قرآن نی آیتاں لاہ دتیاں۔ فرمایا، ابو بکر آون دے ٹائم اسی تہاں ضرور سچا کرساں، اسی تہاں شرط ہرن نہ دینے، چاہے کہیں سمجھ آنی یا نہیں آنی۔ قیصر اور کسریٰ نی جنگ ہے، قیصر اور کسریٰ وی، قیصر وی کافر، کسریٰ وی کافر، تے مکے والا وی کافر۔ انہاں تریاں کافراں وچ ہک مومن کھڑا ابو بکر، او شرط لا دتی، اس آکھیا انج نہیں، انج ہوسی، اور عنقریب انہاں ایرانیاں شکست ہوسی اور روم والا وت فتح ہوسی۔ لوکاں آکھیا ہو ہی نہیں سکنا۔ اج تک تاریخ وچ انج نہیں ہویا کہ عالمی طاقتاں آپس وچ ٹکرائیاں ہون تے وت 8-10 سالاں توں بعد دوئی طاقت انہاں تے غالب آ ونجے۔ اللہ آکھیا اگے ہویا یا نہیں ہویا، ہن کہیں نے منہ چوں نکل گیا ضرور ہوسی۔ کہیں آکھ دتا اسی ضرور پورا کرساں۔ اور وت اللہ پورا کیتا، فی بضع سنین، 9 سالاں توں پہلے پہلے اللہ ایرانیاں شکست دتی اور رومیاں غلبہ دتا اور ابو بکر نی گل پوری کیتی۔ تے اگر ابو بکر نیاں پوریاں ہن تے امام الانبیاء نی، میں تساں دسنا ہی پیا کہ حضور صلی اللہ علیہ وسلم، آکھو محبت نال صلی اللہ علیہ وسلم، حضور اگر گل کر دیون تاں اساں اللہ ہکی واری نا وی پورا کر دینے۔ تے خالی انج نہیں، اللہ اکبر، اگر حضور ایہہ جیہی گل کر دیون نا جیہڑی قرآن وچ آئی وئی اور آپ اس نے اس توں ہٹ کے گل کر دیون، تاں اللہ فرمانے، نصوص اپنیاں جائیاں تے، پر خصوص تاں خصوص ہونے نا۔ میرے محبوب توڑی خصوصیت اتنی کہ اگر میرے بنائے ہوئے قانون توں ہٹ کے بھی اگر تسی کوئی گل کر دیو تاں اوہ گل بھی ماں منظور ہے۔ قرآن نی حد یا قرآن نی گلاں توں ہٹ کے قیامت تک کوئی بندہ گل کر سکنا؟ لیکن اگر حضور کوئی گل کر دیون جیہڑی بظاہر قرآن نے حکم نے خلاف ہووے، تاں اللہ فرمانے نے، خلاف نہیں، کوئی ہور کرے تاں خلاف ہے، میرے محبوب تسی کرو تاں ایہہ تساں نی خصوصیت، اور تساں نی خصوصیت تے میں اپنے حکم تبدیل کر دینا۔ اس سے کتنی واری تساں میں مثالاں عرض کر چکا کہ حضور صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ کتنی، میں راتی درس وچ بھی ایک روزے نے کفارے والی مثال بیان کیتی، کتنیاں قربانی دیاں مثالاں کہ سال نے جانور قربانی تے لگنے۔ ایک صحابی آئے، انہاں کہا، یا رسول اللہ، میں تاں فجر نمازاں توں پہلے قربانی کر چھوڑی۔ آپ فرمایا، قربانی نہیں ہوئی، دوبارہ کر۔ اس آکھیا، میرے گھر شے ہی کوئی نہیں۔ آپ فرمایا، تو کرنی پوسی۔ گھر گیا، نکا جیہا بکری نا بچہ، کوئی 8-10 دیہاڑاں نا جیہڑا بھی ہے، اوہ بکرا چایا ہویا، اپنی چادراں وچ چھپایا ہویا، حضور نی خدمت وچ آ گیا۔ چادر لاہ کے آہنا، یا رسول اللہ، میرے کول تاں ایہہ ہی نہیں۔ آپ فرمایا، چل ایہہ وی تے اسی تے چھری پھیر چھوڑ، توں نی قربانی ہوویسی، لیکن قیامت تک کہیں ہوری نی قربانی انج نہ ہوسی۔ قانون ہور اے، ضابطہ ہور اے کہ سال نی بکری ہووے تے قربانی لگنی، لیکن اتھے ضابطہ بدل دتا۔ آپ فرمایا، ہن توں آ گیا، ونج توں قربانی کر دے، کہیں ہوری واسطے انج قربانی ٹھیک نہ ہوسی۔ لیکن اگر آپ کہیں آکھ دتا کہ توں نی ٹھیک ہے، تاں اوہ ٹھیک ہے کہ غلط ہے؟ تاں حضور صلی اللہ علیہ وسلم اگر ہک واری بھی اللہ گل آکھ دیون اور عرض کر دیون، تاں میرا رب میرے محبوب نیاں گلاں رد نہیں کرینا۔ تے وت او محبوب ساری رات اتنے لمبے سجدے کرینے اور حضرت عائشہ وت پچھنیاں کہ یا رسول اللہ، اتنے لمبے سجدے نی کیہڑی ضرورت ہے؟ اللہ تعالیٰ تساں نال تاں ایہہ بھی مہربانی کیتی وئی، ایہہ بھی کیتی وئی، ایہہ بھی کیتی وئی، اتنیاں مہربانیاں توں بعد وت اتنے لمبے سجدے۔ حضور کی فرمایا؟ فرمایا، عائشہ، اس دیاں نعمتاں تے میں کرینا شکر۔ تے جیہڑے اج راتی اتنا لمبا سجدہ، جیہڑے اج پورے سجدے وچ خالی امت دیاں گلاں ہی۔ میرے تے تساں واسطے، گناہگاراں واسطے۔ اج دیاں گلاں، اج نے سجدے، ان کہنے واسطے؟ امت۔ اور امت کو آئی حضور نی عزت، تاں اج امت کو حضور نی عزت نی بھی حفاظت نہ ہووے تاں وت امت امت تاں نہیں نا۔ کے خیال ہے؟ حضور نیاں تاں ساڈے تے آون، احسانات بھی آون، انعامات بھی آون، انہاں نیاں دعاواں نی برکت نال جینے بھی پئے آں، کھانے بھی پئے آں، ٹرنے بھی پئے آں۔ اللہ تعالیٰ نیاں لکھاں نعمتاں بھی استعمال پئے کرینے آں۔ لیکن اگر ساڈے اندر بھی حضور نی محبت اور عشق نہ ہووے، وت او زندگی نا کوئی فائدہ آوے؟ اور حضور نی جیہڑی محبت ہے نا، اوہ انج کوڑی بتوڑی محبت نہیں چلنی۔ پر ٹھیک ہے جی، حضور اساں اپنی جانی توں بھی زیادہ پیارے ہیں۔ تے جیہڑے گل آوے نے تاں اس ویلے بندہ اندر وڑ ونجے، باہر نہ نکلے۔ امت اگر حضور نال مخلص ہووے نا، تاں اج یورپی یونین پئی آکھنی، اج فلانا ملک پیا آکھنا، اج فلانی قرارداد پاس ہونی پئی کہ پاکستان وچ توہین رسالت نا قانون ختم کرنے ہو۔ تسی چاچے لگنے ہو اس پاکستان نے، پاکستان چوں فلانا قانون ختم کرو، فلانا قانون ختم کرو۔ پاکستان نے کئی قانون تے تساں اعتراض نہیں، حضور نی عزت والے قانون تے اعتراض ہے۔ ایہہ تساں نی بھل ہے۔ انشاءاللہ پاکستان وچوں توہین رسالت نا قانون کہیں ویلے بھی ختم نہیں ہو سکدا۔ کہیں نے پیو نی بھی جرأت نہیں کہ اوہ اس ملک وچ حضور نی عزت تے ہتھ پائے۔ ابھرنے کیوں نہ ہو؟ پا سکنے؟ انشاءاللہ نہیں پا سکنے۔ ہر زمانے وچ اتھے غازی ممتاز بھی موجود ہن، غازی علم الدین بھی موجود ہن، حضور نے عاشق موجود ہن۔ ایہہ نہیں ہو سکنا۔ اور حکمران بھی سوچ سمجھ گئے ہن۔ پی پی نی حکومت ہووے تے تاں وی ہکا مطالبہ، نون لیگ ہوری آون تے تاں وی ایہہ مطالبہ، پی ٹی I آئی تے تاں وی ایہہ مطالبہ، پاکستان وچ حضور نی محبت نا قانون ختم کرو۔ ایہہ محبت ختم نہیں ہو سکنی۔ اگر محبت پچھے رہسی کہ کیوں؟ کوئی شے بچنی؟ لعنت نہ ہووے اوہ زندگی تے جے زندگی چوں حضور کڈھ چھوڑا۔ اوہ کائی نہیں زندگی۔ کیہڑی محبت ہے جس محبت وچ حضور صلی اللہ علیہ وسلم نی عزت تے گل آوے تے بعد بندہ اپنے آپ بچا کے بیٹھا رہوے، دکان وی بند نہ کر سکے، باہر وی نہ نکل سکے، کہیں نی آواز تے آواز وی نہ مار سکے؟ حکمران ہی غلطی کر نہیں سکنے، لیکن اگر کوئی غلطی نہ سوچے وی سہی تے انشاءاللہ غلطی کرن کہیں نہیں دیونی۔ انشاءاللہ تاں آکھو چا نا۔ ہاں، اس وچ تاں اپنا ناں پواؤ بھئی یا رسول اللہ، اساں وی ارادہ تاں کیتا ہے۔ ہاں، اگوں واری آوے یا نہ آوے، اس امت وچ بہوں لوگ ہن الحمدللہ جیہڑے حضور نے ناں تے مر مٹنے واسطے تیار۔ اور ایمان ہی اوہ معتبر ہے جس ایمان تے حضور صلی اللہ علیہ وسلم نی عزت تے کوئی سودا نہیں۔ حضور ہے کوئی بندہ غزوہ احد وچ حضور صلی اللہ علیہ وسلم اپنی تلوار چائی اور فرمایا، اس تلوار نا کون حق ادا کریسی؟ ابو دجانہ عرض کیتی، یا رسول اللہ، ایہہ تلوار ماں دیو، اس نا میں حق ادا کریساں۔ اور اس نا حق اوے کہ؟ حضور فرمایا، اس نا حق ایہہ وے کہ کہیں عورت قتل نہ کر، کہیں بچے قتل نہ کر، اور دشمن خدا اور دشمن رسول توڑی تلواراں تھلوں بچے نہیں۔ اس نا حق ایہہ وے۔ اس آکھیا، یا رسول اللہ، اوراں دیو۔ اج وت تکیسی اللہ وی تے اللہ نا رسول وی کہ اسی اس تلواراں نا کی کول حق ادا کرے نے۔ تلوار نپی اور جیب چوں اک پٹی کڈھی۔ دیکھو نا، اساں جیباں چ پائے ہوئے نا ماسک، انہاں اپنی پٹی کڈھی اور پٹی تے متھے تے بدھی۔ اور صحابہ آکھنے، جس ویلے ابو دجانہ پٹی بنھ گھنیا، تے وت لوگ آکھنے، اج ہی موت نا وی دو دو ہتھ کرن لگا۔ حضور نے تلوار نپی، ایہدوں پٹی بدھی اور آ گئے میدان وچ۔ اوہ میدان وچ جو کجھ انہاں کیتا، اک تاریخ نا حصہ۔ لیکن ابن زہیر اک کافر ہے، اوہ مسلماناں کوں پچھنا وتنا ہے، دلوني على محمد، کتھے تساں نے محمد صلی اللہ علیہ وسلم؟ اس حضور واسطے پچھیا، تاکہ حضور کتھے؟ میرا اس میدان احد وچ آونے نا ہور کوئی مقصد نہیں۔ العیاذ باللہ، اج اگر میں اپنی تلوار چلاونی تے صرف تساں نے نبی تے چلاونی۔ ابو دجانہ نے کنے وچ آواز پے گئی، آ گئے ابو دجانہ، فرمایا، اوئے ملعون، میرے نبی نے متعلق پچھنا پیا۔ نبی تک تو پہنچنے دی ضرورت ہی نہیں، اسی نبی نے غلام کائیں واسطے۔ ایدے میرے سامنے آ، اگر ماؤ نا دودھ پیتا وے تے میرے سامنے کھڑا ہو۔ اس آکھیا، میں جاننا، میں ابن زہیر ہاں، مشہور ہے۔ انہاں فرمایا، میں بھی ابن خرشہ، ماں بھی تو جاننا۔ ابو دجانہ نہیں آکھیا، اس آکھیا نا ابن زہیر، فرمایا ابن خرشہ۔ اور وت آئی تلوار، اوہ حضور نے دتی ہوئی تلوار ہے۔ اور انہاں مشورہ نہیں کیتا جے اگلا بھی سونہہ چائی کھڑا کہ جیہڑا میری تلوار تھلے آسی، صرف موت ہی موت ہے۔ تے جیہڑا موت نے سامنے کھڑو کے حضور نی عزت اور تحفظ واسطے کھڑا ہو گیا اور فرمایا، آ۔ اور وت دنیا ویکھیا کہ ابو دجانہ نی ہک تلوار چلی اور ابن زہیر نی گردن کٹی ہوئی پراں ون لگی۔ حضور کھڑا ہی سارا منظر ویکھنے پین، حضور بھی لفظ سننے پین اور ابو دجانہ تے کہنے پین کہ میری عزت پچھے کے پیا کرینا؟ وت ابو دجانہ قتل کر کے حضور کو نہیں آئے کہ یا رسول اللہ، میں تساں نا دشمن مار سٹا، میں تساں نا فلانا ملعون قتل کر دتا، ہن میرے واسطے دعا کرو۔ دعائیاں منگینیاں نہیں، دعائیاں گھدیاں ویندیاں۔ حضور تے کہنے پئے ابو دجانہ کے پیا کرینا۔ جس وقت اساں قتل کیتا تو آپ فوراً خود ہی ہتھ چا دتے اور آپ فرمایا، اللہ، اور حضور بھی انہیں لفظ استعمال کیتے، اللهم ارض عن ابن خرشة كما أنا عنه راض۔ اے میرے رب، ابن خرشہ تو انج راضی تھی ونج، جیکن میں محمد اس تو راضی ہو۔ جیکن میں راضی ہاں، یا اللہ، تو بھی اس تو راضی ہو ونج۔ تے حضور آکھ دیون، یا اللہ راضی ہو ونج، تے وت کوئی راضی ہونے شک ہے؟ حضور نی عزت پچھے انہاں مشورے نہیں کیتے کہ حضور نال محبت نے اظہار واسطے ہن پچھے اولاد بھی آوے تے پچھے گھر بھی آون تے پچھے خاندان بھی آون۔ نہیں، آپ نی عزت نی گل آئی سامنے پیڑے چ آ گئے۔ آپ نی عزت نی حفاظت اور تحفظ، جتنا حضرات صحابہ کرام ایسی مثالاں پیش کیتیاں، تاریخ ایسیاں مثالاں پیش کرنے توں قاصر۔ اور وت خالی صحابہ کرام نہیں، الحمدللہ اس امت کو میں اگے بھی تساں آکھنا رہنا کہ کوئی ہور شے ہووے یا نہ ہووے، لیکن حضور نی محبت الحمدللہ موجود ہے۔ اس امت نا گناہگار توں گناہگار بھی، اس امت نا ڈٹھا ہویا بندہ بھی اپنے نبی نی گل آ ونجے، اوہ پچھے نہیں ہٹ، تے پچھے ہٹ بھی کی کون سکنا؟ پچھے ہٹے تے ایمان ہی نہیں رہنا۔ ایمان بچنا ہی تاں وے کہ میں اللہ اور اس دے رسول نی محبت تے اپنا سب کچھ قربان کر دیاں۔ حضرت ابوبکر صدیق جس وقت خلیفہ بنے نا، تاں خلیفہ بننے توں بعد انہاں اک قانون اعلان کیتا۔ انہاں فرمایا، جتنیاں ہن جنگاں ہوسن اور جتنیاں لڑائیاں ہوسن، انہاں لڑائیاں وچ کوئی بدری صحابی جنگ وچ شامل نہ ہوسی۔ جیہڑے جنگ بدر وچ شریک ہے اور ہن حیات ہن، انہاں چوں کوئی آدمی کہیں جنگ وچ مدینے توں باہر نہ ویسی۔ کیوں کہ بدر وچ شریک ہونے والے ان پوری امت واسطے برکت اور تبرک نا ذریعہ۔ ان مدینے رہسن، لوگ جیہڑے وی مدینے آسن، تاں اسی انہاں بدری صحابہ تکساں کہ ہن ہن صحابہ نے جنہاں نی مدد واسطے جبرائیل تے میکائیل بھی آسماناں توں تھلے آ رہے۔ اور میں انہاں مرواونا نہ چاہنا، میں انہاں ختم نہ کرنا چاہنا، میں چاہنا کہ بدری موجود رہن اور امت آن کے بدری صحابہ نیاں زیارتاں کرے۔ ایسا ہی میں اپنے لفظاں چ آکھیا کہ ان تبرک کر، ایہہ صدیق اکبر نا لفظ نہیں، لیکن انہاں بدریاں روکنے نا مقصد ایہہ ہے کہ لوگ آون اور انہاں بدری صحابہ نیاں زیارتاں کرن، ملاقاتاں کرن، انہاں کوں علم پڑھن، دین سکھن، ان تبرک اور برکت ہن۔ لیکن جس وقت مسیلمہ کذاب حضور نے ختم نبوت نا انکار کیتا اور حضور نے زندگی نے آخری ایام وچ آپ اپنا قاصد بھیجیا، حضرت زید بن حبیب، یا حبیب بن زید، اور مسیلمہ کذاب انہاں قتل کیتا۔ قتل بھی بڑے عجیب و غریب انداز وچ کیتا۔ اس پہلے پچھیا، اس آکھیا، توں ماں ختم نبوت نی گل کرن آیا۔ اج اسی بھی ختم نبوت نی گل کرنے آں نا، لیکن مولوی ہوری بھی اتھے ممبر تے بہہ کے کرنے پین۔ مولوی ہوراں تے بھی پرچہ ہووے، پولیس آوے، مارے کٹے، وت ختم نبوت نی گل کرن دا پتہ تاں لگنا۔ اس بھی آکھیا، اس آکھیا، مڑ مڑ کے حضور نی ختم نبوت، ختم نبوت، پتہ بھی ہے بھئی میں تہاڈے نال کے کرن لگا؟ اس آکھیا، ماں پتہ تاں نہیں کہ تد کے کرنا، لیکن ہک گل توں بھی سن گھن، تواں بھی نہیں پتہ کہ میں کتھوں تک کھڑو سکنا۔ تد کے کرنا ای ماں نہیں پتہ، لیکن جیہڑے ویلے توں کریسیں نا، تے جتنا میں کھڑوساں، اتنا کھڑونا بھی کہیں نہیں۔ تے وت ایہہ خالی گل تاں نہیں ہے۔ اس وقت اس چمڑا منگوایا، اس آکھیا تے چمڑا گھت دیو، اور جلاد بلایا، اور بلا کے اس آکھیا اس نا ہک بانہہ کٹ سٹ۔ صحابی رسول جیہڑا حضور نا پیغام گھن کے گئے وے، ہک بازو کٹا گیا۔ گلاں کرنیاں بڑیاں سوکھیاں، بانہہ تھلے پئی وئی اور اوہ پچھنا کہ کون آخری نبی؟ صحابی آہنا، اوہ مدینے والا۔ یعنی میں اس بھی نبوت نا دعویٰ کیتا۔ تو پتہ جواب وچ کیا آکھنے؟ فرمایا نے، تہاڈی گل میں سنی نہیں کوئی نہیں پئی، میں بہرا، میں ڈورا، تہاڈی گل میں نہیں سنی نہیں پئی۔ تے ہک گل یاد رکھیں، جیہڑے محمد نے سچے عاشق ہونے نے، انہاں توں ہٹ کے کہیں نی سننے بھی نہیں۔ جیہڑا سن کے آکھے یوں یا یوں یا چونکہ چنانچہ، خادم رضوی اور یار، چونکہ چنانچہ، بس جیہڑا چونکہ چنانچہ کرے، اوہ مومن تھوڑا۔ مومن ہن جیہڑا مسیلمہ بازو کڈھنے توں بعد پیا پچھنا کہ ہاں جی، آخری نبی؟ تاں کہ اوہ ہے جیہڑا مدینے والا۔ میں تاں کہ توں جاننا ہی کوئی۔ ہن میں بھی تاں نبی ہاں۔ تاں کہ ایہہ گل میں سنی نہیں کوئی۔ اساں جیہڑے ہک واری سن گھدی نا کہ اوہ آخری نبی، اس توں بعد وت اساں ہور نہ گل سننی تے نہ اسی سن سکنے ہاں۔ سعد ابن ابی وقاص آ کے آکھیا، آکھیا، حضرت، تساں نی اماں قسم کھادی بیٹھی کہ نہ میں دھپاں توں اٹھساں، چھاواں تے نہ بہساں، نہ میں سرے تے تیل لیساں، نہ میں روٹی کھاساں، نہ پانی پیساں، جاں تک سعد محمد نہ کلمہ نہ چھوڑ دے۔ تے ماں مر ویسنے، تے مہربانی کرو، ماؤ نا دل رکھنے واسطے ہک واری آکھ دیو کہ اماں توں دھپاں توں اٹھ کھڑو اور چھاواں تے لگی ونج، میں حضور ایہہ چھوڑ دتا یا چھوڑ دیساں۔ ہک واری آکھ چا۔ تے ماؤ نی زندگی بچا گئے۔ ہن آ گئے، اپنی اماں کول آ گئے اور ماؤ کول بہہ کے پئے پچھ رہے، میری ماں، توں ہی قسم کھادی؟ اس آکھیا، میں کھادی، دھپ تے بیٹھی ہاں، میں ایتھے سڑ کے کباب ہو ویساں، چھاواں تے نہ ویساں، کوئی شے کھیساں نہیں، کوئی شے پیساں نہیں، اس وقت تک جاں تک توں اس نبی نا کلمہ اور اس نا دامن چھوڑ کے میرے کول واپس نہ آ۔ حضرت سعد تسلی کیتی نا، بھئی ماؤ ایہہ قسم کھادی بھی ہووے یا نہیں کھادی؟ جیہڑے ویلے اوہ سنا رہی نا، تے حضرت سعد پہلے نے، اماں ہن میری گل بھی سن گھن۔ توں ہک ماں وے نا، تے تد ہی قسم کھادی، میریاں 10 یا 100 ماواں بھی ہوون نا، تے ساریاں ایہا قسم کھاون نا، تے ہن دھپاں سڑ ونجن تے سڑ ونجن، میں ہک لمحے واسطے بھی حضور چھوڑنے نا سوچ بھی نہ۔ توں ایہہ نہ سمجھ کہ میں تہاڈا پتر ہاں تے میں فرمانبردار ہاں۔ فرمانبردار آواں، لیکن حضور توں پچھے، حضور توں اگے میری کوئی رشتہ داری نہیں، حضور توں اگے میرا کوئی تعارف نہیں۔ توں بے شک مر ونج بھکھی تسی، دھپاں تے سڑ ونج، میں تہاڈے کول ہک واری بھی نہ آساں تے نہ میں حضور چھوڑنے نا سوچ سکنا ہوں۔ اگوں اپنا سوچ گھن، دھپاں تے سڑ کے مرنا ای اور ایتھے مرنا ای تے مرنی رہو۔ ایہہ ہو نہیں سکنا کہ اسی اپنیاں ماواں پچھے بھی حضور چھوڑ دیں۔ جنیاں ماواں بھی سٹ گھتا۔ ایتھے اسی مجبوریاں چائی وتنے ہاں، ایہہ مجبوری تے اوہ مجبوری، تے مسلماناں کول اسی ختم نبوت نی وتنے ہاں بھیک منگنے۔ ایہہ کائیں نی بھیک ہے۔ تسی پچھیا کرو کہ ختم نبوت واسطے ساڈی کوئی گل آوے تاں اساں دسو۔ میں کل اسی پچھڑن 4.5 کنال ہک ہور جگہ گھدی اور اس انتقال ہے، کل میں لاوے گئے ہوئے ہوں اور عالمی مجلس 12 کنال اگے آہی، 4.5 کنال ہور آہی۔ انہاں پچھڑند والے آپ پیسے جمع کیتے ہن۔ میں انہاں پچھڑند والا آکھیا، میں کہا تسی جانے ہو پچھڑندوں روپیہ بھی کوئی نہیں دینا، تے تساں ہی 16 لکھ روپیہ کتھوں اکٹھا کر گھدا؟ انہاں آکھیا، استاد جی، اساں کئیاں بندیاں فون کیتے، کئیاں میسج کیتے، ہک اوہ بندہ جیہڑا اج تک سٹڈی کانفرنس تے نہیں آیا، تے اسی اساں ماڑا سمجھ رہے ہاں۔ ہنجے اساں مل گیا، اساں اساں آکھیا ختم نبوت واسطے جا گھدی، اس آکھیا ہک پوری کنالی نے پیسے میں دیساں۔ 3.5 لکھ روپیہ نی کنال ہوئی۔ اس آکھیا جی 3.5 لکھ روپیہ میرے ذمے۔ جنہاں اسی سمجھ رہے ہیں کہ ایہہ کجھ بھی نہیں، اللہ انہاں نے دلاں وچ بھی حضور دی محبت دیاں بتیاں بالیاں۔ ایہہ تساں نا ٹیٹو، ایہہ کوئی ولی اللہ یا کہیں مدرسے نا پڑھے ہوئے مولوی؟ اس کی کون آکھیا کہ ساری زمین نے پیسے میں دیساں جی، اور دتے، 6 کنال نے پیسے دے رہا، باقی چھ بھی آکھنا جی میں ہی دیساں، اللہ نا واسطہ نے، زمیناں نے پیسے میں کول گھنے۔ میرے محترم، حضور نی عزت نی گل آوے تے بہوں لمے سوچاں ہی نہیں پونا۔ میرا مال، میری سال توں بعد اگر میرے چار پیسے حضور نی عزت واسطے لگ ونجن تے حضور نا تے خدا نا احسان ہے کہ اس نے مال اپنے واسطے قبول کرے۔ اس آکھیا اس نی دوئی بانہہ بھی کپ دیو، دوا بازو بھی کٹ گیا اور زمین تے آ گیا۔ اس وقت پچھیا، اس آکھیا کون ہے نبی آخری؟ میں آکھیا آخری نبی انہیں جیہڑے مدینے بیٹھے۔ اس آکھیا میں بھی نبی ہاں۔ انہاں فرمایا کے آکھنا پیا، تہاڈی گل ہی ماں نہیں سنی نہیں۔ کیا لوگ ہے، انہاں نہیں ایہہ پیڑ ہونی، تلوار لگنے نی انہاں پیڑ نہیں ہونی۔ اسی سمجھنے بھئی شاید ہن لوہے نے، ہن بھی اسی مٹی نے بنے ہوئے انسان ہے، ہن بھی کئی ماواں نے پتر ہے اور کئیاں نے پیٹ چ ہن بھی پیدا ہوئے ہے اور انہاں بھی کئی دودھ پوا کے وڈا کیتا ہے، پر ہن ایہہ جے شیر نیاں بچیاں جنہاں ہن شیر جائے۔ اس آکھیا دوئی لت بھی، ہک لت بھی کٹ دیو۔ لت کٹی گئی، ہزاراں لوگ ہی منظر پئے ویکھنے۔ لت کٹی گئی، وت کھڑا۔ اس آکھیا، ہاں، ہن دس آخری نبی۔ اس آکھیا، آخری اوہ جیہڑا مدینے چ۔ تو میں پہلے دسیا کہ تجھ کے کرنا ماں نہیں پتا، لیکن جیہڑا میں کرنا اوہ وی تواں نہیں پتا۔ توں وی ایہہ جیہے عاشق نہ تکے ہوسن جنہاں حضور نال وفاواں دیاں قسماں کھادیاں۔ اس دوئی لت وی کٹوا دتی۔ ایسا میں کہانیاں نہ پیا سنانا، ایہہ اوہ حقیقت ہے جیہڑی اج قرآن اور حدیث وچ اللہ صحابہ دیاں وفاواں دیاں بیان کیتیاں۔ خدا انجے کہیں دیاں قسماں کھانا؟ اگر ایہہ جیہیاں قربانیاں نہ کرن ہا تے خدا نے رسول نال اتنی وفا نہ کرن ہا، تے اللہ انہاں دیاں گھوڑیاں دیاں قسماں انجے تے نہیں پیا کھانا کہ تساں دیاں نہیں، جنہاں گھوڑیاں تے بیٹھے ہو، ماں عرش آلیا اس گھوڑے دی وی قسم۔ والعادیات ضبحا، فالموریات قدحا، فالمغیرات صبحا، فاثرن به نقعا، فوسطن به جمعا۔ جنہاں گھوڑیاں تے بہہ کے دشمن نے وچ وڑ وینے ہو، جس وقت تسی انہاں دشمناں وچ وڑنے پئے ہونے ہو، اس منظر عرش آلا بہہ کے وی ویکھ کے خوش پیا ہونا۔ ماں انہاں گھوڑیاں دی قسم ہے جیہڑے ٹاپاں پئے مرینے اور جنہاں دیاں ٹاپاں نال پتھراں چوں شعلے نکلنے۔ اللہ کہیں دی نکی قربانی تے قسم نہیں چاہنے۔ ہاں، جیہڑا ابراہیم اگی وچ وینا نا، اللہ وت اس ابراہیم دی گل کرنے نے قرآن وچ۔ وت جیہڑے صحابہ اللہ تے رسول تے ذبح ہونے، اللہ انہاں نے گھوڑے دیاں قرآن وچ قسم کھانے۔ اور ہن سحری جیہڑے ویلے ہتھ چانے، اللہ انہاں دیاں سحری دیاں دعاواں وی قرآن وچ نقل پیا کرے کہ جیہڑے راتی تہجد پڑھنے اور میرے کول ہلن دعائیں منگنے۔ تسی تے میں ساری زندگی دعا منگنے رہواں، اس دعائی نا کے مل ہے؟ اس دعائی نا مل ہے جس دعائیاں اللہ وی خوش ہو کے قرآن وچ نقل کر دیتا کہ دعائیاں تاں انہاں جیہڑے ساری رات، ساری دیہاڑ مصلے تے ہن، اے جنگ وچ ہن، میدان جہاد وچ ہن، تے ساری رات مصلے تے کھڑوتے ہن۔ اے منہ آکھن سوکھا، سامنے ایرانی کھڑے ہن، رومی کھڑے ہن، تے جناب جسم لہو لہان ہن، ہدوں کپے پیا، ہدوں کپے پیا، تے ادھی راتی خدا نے سامنے اٹھ کے پئے آکھنے، ساڈیاں ہن تلواراں وی قبول کریں، ساڈے ہن زخم وی قبول کریں، ساڈے ہن نیزے وی قبول کریں۔ جکن تجھ آکھیا، میرے ربا، اسی تہاڈے سامنے انج کھڑو نہ سکے، اسی انج وفا ہی نہ کر سکے۔ تو میرے محترم، حضور نی محبت واسطے کوئی قانون اور ضابطہ نہیں۔ ایہہ محبت قانون اور ضابطے توں بلند ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم جس وقت عمرے واسطے تشریف گھن گئے نا، عمرۃ القضاء تے، اور حضرت عبداللہ بن رواحہ بہت بڑے شاعر ہن۔ حضور صلی اللہ علیہ وسلم نے اٹھنی نی لگام نپی وئی اور لگام نپ کے اگے پئے ٹرنے اور شعر پڑھنے پین۔ مکے آلے سامنے کھڑے، ہن تکینے پین کہ ترے دیہاڑاں واسطے مکے چ آئے عمرے واسطے، تے عبداللہ بن رواحہ انہاں مکے آلیاں تک کے تے انہاں چڑھاونے واسطے شعر پئے پڑھنے اور انہاں شعراں وچ پئے آکھنے کہ تساں نے موڈھے اتے ہن جیہڑے سر کھڑے ہن نا، ہن سر اس وقت تک کھڑے ہن جاں تک اساں ایہہ اٹھنی تے بہونے آلے تلوار چلاونے نی اجازت نہیں دینے۔ اگر ہن اساں اج وی اجازت دے دیون تے ہن سر ہن تساں نے موڈھیاں تے نظر نہ آون، ہن چائے وے تساں نے پیراں وچ پئے ہوسن۔ تے ایہہ گل کفاراں چڑھاونے واسطے پئے کرینے۔ معاہدہ تو ہے وا کہ 3 دن آسو تے تلواراں نیام وچ بند کر کے آسو، اسلحہ نال نہ آنیسو اور مکے وچ کوئی جنگ والا کم نہ کریسو۔ لیکن عبداللہ بن رواحہ انہاں تک کے غیرت گوارا نہیں کیتا کہ کافر سامنے کھڑے ہوون تے اسی بزدلی نہ تے بزدل بن کے بیت اللہ وچ ونجاں تے طواف کراں۔ انہاں بیرن تسی جیہڑے سلامت کھڑے ہو نا، تے تساں نے سر تساں نے موڈھے اتے پئے وین، ایہہ صرف اس رحمت آلے نی وجہ توں۔ اج حکم دیون تے وت تکے اسی تساں نال کرینے کیوں۔ حضرت عمر ابھرے، انہاں آکھیا، عبداللہ بن رواحہ، کہ ابن رواحہ، چپ کر، حرم وچ حضور نی موجودگی وچ توں شعر پیا پڑھنا۔ حضور فرمایا، عمر، اج ابن رواحہ نہیں، اج توں چپ کر۔ اج توں چپ کر۔ اساں پڑھن دے شعر، اس نے شعر ننوں، اس نے شعر کافر نے سینے وچ تیر بن کے پئے لگنے۔ حضور تاں آکھن کہ گلاں وی ایہہ جیہیاں کرو جیہڑا کافراں نے دلاں وچ تیر بن کے لگن۔ تے اسی آکھنا جی گل ذرا اینی پیاری پیاری، مٹھی مٹھی، استاد جی، گل مٹھی مٹھی کرنی۔ حضور واسطے کیہڑی مٹھی گل ہے میرے دوستو؟ حضور واسطے عشق اور محبت نی گل۔ علامہ تقی الدین سبکی صرف حضور نے تذکرے واسطے وی اک گل لکھی۔ فرمایا، جس مجلس وچ حضور نی گل ہونی پئی ہووے، اس مجلس وچ مسلماناں حرکت کرنی، اس مجلس وچ بے ادبی نال بہونا بھی حضور نی توہین ہے۔ سمجھے گل؟ جس محفل وچ حضور نی گل ہونی پئی ہووے، اتھے تساں حرکت کرنے نی اجازت نہیں۔ فرمایا، سکون نال بہوو، تعظیم نال بہوو، محبت نال بہوو، اور تسی اس احساس نال بہوو کہ میں حضور نی مجلس وچ بیٹھا، کیونکہ ذکر کہندا ہونا۔ علماء تے اس حد تک ادب نا حکم دتا کہ جس مجلس وچ حضور نا ذکر ہے، اس مجلس وچ بے ادبی نال بہونا بھی گناہ۔ کوئی نکی گل نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات نال محبت، عقیدت اور عظمت۔ میرے دوستو، اتھے ہر شے تلی وئی کہ کتنا ادب کیتا س اور کتنا احترام کیتا س۔ اور میں اگے گل آکھ رہا کہ حضور توں علاوہ ساڈے کوئی شے کیہڑی؟ کیوں جی؟ کوئی شے وے؟ چو دوئی لت بھی کٹی گئی، دوئیں باہواں بھی کپیاں گئیاں، دوئیں لتاں بھی کٹیاں گئیاں۔ دھڑ چا کے زمین تے آ لگا۔ اس آکھیا، ہن کے آکھنا؟ اس آکھیا، ہن بھی ایہہ آکھنا کہ میرا نبی اوہ جیہڑا مدینے چ اے۔ میرے بارے چ کے آکھنا؟ اس آکھیا، تہاڈے بارے تہاڈی ماں گل ہی کوئی نہیں پئی سنی۔ انہاں آکھیا، اس نی گردن، اس ملعون نے آکھیا، اس نی گردن لاہ دیو۔ گردن بھی لہہ گئی۔ مدینے خبر پہنچ گئی کہ ہنج قتل ہوئے، بانہہ کپی، وت دوئی کپی، وت لت کپی، وت لت کپی، وت گردن بھی لاہ دتی گئی۔ کہیں آکھیا ام عمارہ، ایہہ ام عمارہ نے بیٹے۔ انہاں آکھیا ام عمارہ ماؤ نہ دسے، اساں خالی شہادت دس چھوڑو، ایہہ ساری گل نہ دسے کہ تہاڈے پترے نال اتنا ظلم ہویا، ماں پتہ نہیں برداشت کر سکسی یا نہ کر سکسی۔ سبحان اللہ، ماؤ تک پہنچ گئی۔ وت اس پتہ کیا آکھیا؟ اس آکھیا، أرضعته لهذا اليوم، تسی میرے کولوں چھپیندے پئے ہو کہ میرا پتر پنج چھ ٹکڑے ہو گئے نا اس نے۔ میں اللہ نی قسم ہے، میں اساں دودھ ہی اسی دیہاڑے واسطے پیوائے۔ میں اساں ایہہ گل دسی وئی کہ اگر میرا دودھ پیتا وئی تو محمد عربی تے قربان ہونے دی واری آوے تو انج قربان ہو کے دسنا جکن قربان ہونے نا حق ہے۔ یا اللہ، تہاڈا شکر ہے کہ تو میرے بیٹے نی قربانی قبول کیتی۔ پتر تاں ہور ماواں نے بھی وتنے، پتر انہی آون جیہڑے حضور تے قربان ہوون۔ میرے محترم، ایہہ جاناں نیاں گلاں۔ تساں کول تاں جان بھی کوئی نہیں منگنا۔ لیکن میں سا ایہہ گل آکھی نا کہ الحمدللہ اللہ تعالیٰ نا احسان ہے کہ امت مسلمہ نے سینے وچ ہور کجھ ہووے یا نہ ہووے، اپنے نبی نی محبت ہے۔ ایہہ محبت ہی آئی جس 28 فروریاں پوری تحصیل تلگنگ نیاں دکاناں بند کرا دتیاں۔ کے تاجر اور کے نکا دکاندار تے کے وڈا دکان۔ ایہہ عزت بھی اللہ اہل تلگنگ دتی کہ حضور نی عزت پچھے ایسی ہڑتال کیتی جس نی مثال نہیں۔ ایہہ محبت ہی ہے۔ اللہ اس محبت وچ ہور زیادہ اضافہ فرما۔ تے اس میرے محترم، اک تاں میں ایہہ نہ سمجھے کہ میں کوئی چندے واسطے ہی تقریر کرنا پیا۔ جیہڑے اس ہفتے وچ حالات بنے اور یورپی یونین قرارداد پیش کیتی، اتنی لمبی چوڑی، ساری دنیا نا کفر اکٹھا ہو ونجے۔ اساں اک گل تاں پتہ لگ گئی نا کہ کافراں اگر سب توں زیادہ پیڑ ہونی تاں نا پیڑ حضور پچھے ہی ہونی۔ کوئی ہور قانون تاں ہن ختم نہیں کروانے پئے۔ اور پاکستان نے آئین وچ کتنے قانون ہن جیہڑے اسلامی، اسلام نے مطابق ہن قوانین، انہاں کئی قانون تے اعتراض نہیں۔ ہکی قانون تے اعتراض ہے، اور اوہ قانون بھی اوہ جیہڑا حضور نی عزت آلا۔ تاں انہاں ساریاں تکلیفاں تاں حضور توں ہی آون نا۔ تے وت ایمان آلا بھی کھڑو کے دسنا چاہینا کہ اساں بھی ساریاں محبتاں صرف حضور نال۔ اس توں کوئی ہور گل ہووے یا نہ ہووے، حضور حضور ہن۔ اٹھاؤ حدیث دیاں کتاباں، قبراں وچ کوئی ہور سوال نہیں ہونا۔ اللہ پہلا سوال اپنا کرنا کہ من ربك، ما دينك، تہاڈا دین کے وے، تہاڈا رب کون ہے؟ تے تریا سوال، کوئی کاروبار نہ، نماز نہ، روزے نہ، حج نہ، زکوٰۃ نہ، کوئی سوال نہیں۔ تریے نمبر تے جیہڑا سوال ہے قبر نے اندر، اوہ حضور نی ذات وکھا کے پچھیا جانا کہ ما تقول في هذا الرجل؟ انہاں بھی جاننا کہ نہیں جاننا؟ سارے جاننے ہو۔ نواز شریف بھی جاننا، زرداریاں بھی جاننا، عمران بھی جاننا، انہاں نی عزت واسطے بھڑنا بھی آئے ہو، انہاں نا طرفدار بن کے انہاں نے جھنڈے بھی چانے ہو، انہاں کوڑے بتوڑے دیاں تعریفاں کرینے ہو۔ اس سچے نے متعلق بھی دس، انہاں جاننا؟ ایہہ جیہڑا قبر وچ بھی پہلے دن سوال ہونا پیا، تے اس توں معلوم ہونا کہ کوئی عظمت تے کوئی گل آوے نا حضور وچ، کہ اللہ ہور کوئی گل نہیں پچھنے پئے، تے اپنے توں بعد پہلا سوال ہی پئے کرنے کہ ماں ہور نماز روزے دے متعلق نہ دس۔ تلاوتاں کتنیاں کیتیاں نوں ایہہ وی نہ پچھنا، روزے کتنے رکھے نوں ایہہ وی نہ پچھنا، ماں خالی ایہہ دس کہ اس مدینے آلیاں جاننے ہو کہ نہیں ہو جان۔ اگر جاننا تاں دس۔ اوہنے جانسن جیہڑے حضور نی عزت واسطے کھڑوتے ہوسن، اوہنے جاننے ہوسن جیہڑے حضور صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے ہوسن، اوہنے اس قبراں وچ حضور سنجنیسن جنہاں اپنیاں وفاواں اپنے نبی نال کیتیاں ہوسن۔ اللہ ماں تے تساں وی توفیق نصیب فرمائے۔